عزیزوں لکھ لکھ حمد مولا کریم کریم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تھے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ سادہ پاک محفل ذکر امام حسین علیہ السلام وچ مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرمائے۔ پیارے دوستو، کہ اللہ سیدہ احسان جیرے کریم خدا نے آپ کو تمام حلقے محفل کرو کٹتے جلدی جلدی اپنے گھر وچ سڑتے اپنے پیارے نبی دے نواسی دا ذکر نصیب چکی۔ مسلمانوں تمہاں خوش قسمت وے جیرے لنگھن دو جو جلدی وے سون امام حسین علیہ السلام دا ذکر سونا اپنا امام تازہ کرے سون۔ مسلمانوں آج لوگ سبن کچھ دن صحیح تمہاں جو چندے کٹھے کرے دو، دیگاں پکے دو، بندے کٹھے کرے دو، ذکر امام حسین سن دیتے سنوے دو، انہیں وچ ملدہ کیا ہے تو حقوں خدا دی قسم ان لوگ کچھ دن کا نہیں کچھ دے آدن صحیح ہار کام کا کریں دے منافع نہیں خاتے، نمازاں پڑھو تا ثواب مل دے، روزے رکھو تا ثواب مل دے، حج کرو تا ثواب مل دے، صحیح حسین کریم دا ذکر جو کرے دو کیا مل دے اندے میں تو حق۔ لیکن مسلمانوں کامل فرمے دے ہر نیکی کرے تا چھڑا ثواب مل دے، یہ میرے حسین کریم دا ذکر چا کرے بلا مدینے والا آلی جناب مل دے۔ یارو مل دن سرکار یا کہنا یا اگر کنوسی نہ کرو تو سبحان اللہ زور دا کو تو سبحان اللہ۔ میرا پاک نبی بیٹھا فرمے دے من احب الحسن والحسین واباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ۔ فرمانے لوگو جیڑا میرے بچے حسن حسین نل محبت کرے سے، انہیں دے ابے علی نل پیار کرے سے، انہیں دی اماں فاطمہ نال عقیدت رکھے سے، اللہ قیامت دے دی ہوں بنگلے وچ ہی عاشق کو ٹھیکے سے، جیڑے بنگلے وچ مٹھا محمد گوڑا ٹھیکے سے۔ فرمائنے جتھا سرکار حسین اتھائی حبدار حسین، فرمائنے جتھا میں تشریف رکھے ساں ہوں بگلے وچ عاشقے گھومی سڑوے ساں۔ مسلمانوں جب عاشقے یہ حدیث سنیے انہیں آکے میں تمہاں جو کچھ دے بیٹھو منافع کیا مل دے، وہ جب نماز پڑھوں چھڑا جنت مل دیے، روزہ رکھوں چھڑا جنت مل دیے، حج کروں چھڑا جنت مل دیے، زکاة دیوں چھڑا جنت مل دیے، ہر نیکی کروں چھڑا جنت مل دیے، یہ حسین دا ذکر کروں والجناتی مل دیے، مٹھے محمد دی سنگاتی مل دیے۔ میرے نبی کریم دے عاشقو حضور سیدھے صدقے جناتی ملے، حسین دی محبت دے صدقے مدنی دی سنگاتی ملے، ایمان نہ لکھاں کام منافع اللہ ہے یا کہنا بلا ذکر محبوب دا کرنا چاہیے یا کہنا۔ پر مسلمانوں آج تاسا کو انہیں دی محفل آمن دا وقت نہیں ملدا، آون دا سبحان اللہ منکر نہیں نکلدا، لیکن کمال انہیں دیئے جنہیں جانی قربان کیتیے، مالی قربان کیتے، اپنے بالی قربان کیتے۔ مسلمانوں جڑے ویلے میرے حسین کریم دا کنڈا مدینے منور تو لڑایا تے مکے وچ میرے حسین تیرا ون لایا، جب مکہ کو مکلایا تے قادسیہ دی وصلی تک امام حسین آیا، فرمائنے اٹھا خبر ملیے امام صحیح تیرا حضرت مسلمی کوئی
شہید گے اندہ جوڑا پترے داوی مریض گے آپ کو جو اطلاع ملیے فرمانے مارکا کوفے کم خبری ہاں آئیے جیڑی میں تو سارے آشتے کو سنائی سبحان اللہ پر یارو گال سنو جیڑا آدمی واپس وطن ونجن چاہے سارے کو اجازت آمیں باقی ہم نبی دا جایا ساڑا توڑ ونجن دا احرامیں اسا خالی واپس آنی سکدے کنجر دے کن والا نہیں سکدے پر جیویں امام تو صدقے ایویں امام دے غلام تو بھی صدقے میرے مدنی قریب دے عشقا جدہ میرے امام ساری کوئی اجازت عام سنائیے ساری جماعت حسین دے قدم دے وچ پئیے آنکھیں کریمہ تائیں کم نکھڑ دے جیون کو